بسم اللہ الرحمن الرحیم۔ اہلیانِ خوشاب، اور جیویں بابے طالب آکھیا ہی نا بھئی سفر پہاڑی دا، کٹ اوکھے موڑ آئی آں۔ پہاڑی نال بڑیاں یاداں وابستہ ہن ساڈیاں وی تے ساڈے لوک فنکاراں دیاں وی۔ اج بابے طالب حسین درد ہوراں دا چھوٹا بیٹا، ساڈا بہت ہی پیارا سنگر ضیغم عباس درد، بھائی طاہر دی خوشیاں شامل ہوون واسطے بڑی محبت نال تشریف لایا ہن تے میرے استاد محترم، فخرِ پنجابی ادب مہر الطاف بھروانہ صاحب، دوہڑے دی دنیا دا بے تاج بادشاہ جنہوں آکھیا جاندا ہے، او وی موجود ہن۔ بالکل مختصر حاضری لواونی ہے، تساں بھراواں دی محبت نال حاضری لواونی ہے۔ کوئی طاہر بھرا دے بھرا بن کے جناب دی نوکری دیون آیا ہاں۔ واہ واہ۔ بسم اللہ جی۔ چار لائناں عبادتاً ملک انصر حیات سجرا صاحب، فوجی سکندر، مہر اقبال، جملہ احباب۔ اجازت ہے استاد محترم؟ بسم اللہ۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا۔ بسم اللہ، سلامت رہو۔ نفیس لوگ ہو، نفیس داد دیون دے قائل ہو، تے مینوں وی شور شرابے والی داد نہیں چاہیدی۔ لفظاں دی سمجھ آوے تاں بالکل اپنے ہوٹھاں نوں تھوڑی جہی تکلیف دے کے جس طریقے نال اچھا سمجھو، واہ بھائی واہ یا بہت اچھے، یا جیہڑا تہاڈا انداز ہے۔ سائیں، لائن تے دوبارہ توجہ کرنی ہے کہ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا، مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ بسم اللہ جی، سدا سلامت رہو۔ اتنا سارا تہاڈا پیار میری واسطے کافی ہے۔ عبادتاً چار لائناں ہو گئیاں۔ شعراء کرام، چونکہ راتی وی مشاعرہ آہی، تسی شاعراں دے دکھ سن سن کے تھکے پئے ہو۔ ہاں۔ تے چلو، جیہڑے ساڈے حصے دے بھائی طاہر دی اس خوشی وچ گلا بالکل تھکا ہویا، سفر، جگراتے، سارا کجھ دے باوجود انشاءاللہ ڈیوٹی بھائی عاشق راہی صاحب، رستم جایا صاحب، بھائی طلال ڈار صاحب، ملک پاکستان دے بھائی امیر سلطان صاحب، شعراء کرام واسطے تے شاعراں ورگے سنوئیے لوگ پہاڑی دے، انہاں دی نذر چار لائناں کریندا پیاں کہ تیرے جتنا نہ سہی بخت اپنا تاں ہے۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ ایں طرح بسم اللہ جناب دیاں محبتاں چاہیدیاں۔ تیرے جتنا نہ سہی بخت اپنا تاں ہے، کہیں توں عاقب ادھارا تاں کوئی نہیں لیا۔ سدا سلامت۔ تھوڑی جہی محبت کرنی ہے۔ میں جتنا ٹائم، جس لے تہاڈے چہرے تے تھوڑی جہی بوریت ہوئی، میں سٹیج چھڈ دیساں، زیادہ ٹائم نہیں لینا۔ بزرگ وی بیٹھے نیں، ہر مکتب فکر دے، بسم اللہ حضور، ہر عمر دے، ہر مکتب فکر دے دوست تشریف فرما ہن۔ بسم اللہ۔ بسم اللہ جی، بہت شکریہ جی، سدا آباد رہو حضور، بہت مہربانی۔ بہت مہربانی۔ سائیں، تیرے جتنا نہ سہی بخت اپنا تاں ہے، بابا جی، کہیں توں عاقب ادھارا تاں کوئی نہیں لیا۔ آہا۔ اے سخن میتھے ہے میرے رب دی عطا، کہیں دے فن توں اتارا تاں کوئی نہیں لیا۔ آہا۔ بسم اللہ۔ اے سخن میتھے ہے میرے رب دی عطا، بھائی رستم، کہیں دے فن توں اتارا تاں کوئی نہیں لیا۔ اور کوڑ تیرا زمانے تے چلدا پیا اے، وقتی شہرت دی ٹینگر نہ مینوں وکھا۔ اوئے اپنے ٹل تے بنایا اے میں دنیا تے ناں، کہیں دے ناں دا سہارا تاں کوئی نہیں لیا۔ آہا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سدا سلامت رہو۔ اے ہائی بھائی طاہر کوئی نہیں پہنچے جی۔ ہک شعر ہور شاعراں واسطے سناؤں ہم، لیکن میرا دل ہے بھئی میں دوستاں لمنا اتنے تائیں مہر الطاف بھروانہ صاحب اپنی ترتیب بنا لیسن۔ بھائی طاہر وی امید ہے انشاءاللہ تشریف لائے ہوسن۔ پہلا دوہڑا میری حاضری دا۔ سائیں، سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا اے۔ واہ واہ، واہ واہ۔ سدا سلامت رہو۔ پچھلے بھرا تھوڑی جہی محبت کریا اے، تھوڑا جیہا ایویں تکلیف کریا اے۔ ہر بندے دا اپنا علاقے دا رواج ہوندا اے، کدیں بندے زیادہ خاموشی نال سندن، لیکن اگر سمجھ وی آ جاوے تے مڑ وی اینوں خالق جبھ دتی ہوئی اے، نہ بولے تے مینوں جھنگ تائیں ارمان راہسی۔ سائیں، توجہ کرنی اے، میری محنت ویکھنی اے کہ سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا اے۔ پیڑ لگن تاں چانن ہو ویندن، پورا کون معیار تے لاہندا اے۔ بسم اللہ، بس اتنی گل آہی۔ سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا اے۔ بسم اللہ حضور۔ پیڑ لگن تاں چانن ہو ویندن، پورا کون معیار تے لاہندا اے۔ واہ واہ۔ تے کیہڑی عاقب ٹیک ونگارواں دی، کیہڑی عاقب ٹیک ونگارواں دی۔ سئیں جداں گاہ ازمائش دا گاہندا اے۔ واہ واہ۔ او چنگے خون دا ہووے، سونہہ رب دی، بیلی ہک وی بہوں راہندا اے۔ بہوں راہندا اے، کیا بات ہے۔ بسم اللہ، سلامت رہو جی۔ میں نوکر جی، بسم اللہ۔ جیہڑے ہتھ ودھا کے داد دیندے پئین، مولا ہتھ کہیں دے محتاج نہ کرے جی۔ بھرا میرے حکم کیتا دوبارہ پڑھن دا، میں ممنون ہاں۔ تساں بھراواں مل پا چھڈیا اے۔ سئیں سر دپدن کدن پہاڑاں نوں، بندہ جوش اچ گل کر باہندا اے۔ پیڑ لگن تاں چانن ہو ویندن، پورا کون معیار تے لاہندا اے۔ قبلہ بہت شکریہ۔ پورا کون معیار تے لاہندا اے، کیہڑی عاقب ٹیک ونگارواں دی۔ جداں گاہ ازمائش دا گاہندا اے، ہا چنگے خون دا ہووے، سونہہ رب دی، بیلی ہک وی بہوں راہندا اے۔ جی، ممنون ہوں ملک اویس بھٹ سے، بہت مہربانی۔ ملک محمود بجرال صاحب جی، استاد امیر سلطان، بہت مہربانی۔ ہک ہور دوہڑا جی، بکھی تے گرد و نواح دی غیور تے باشعور عوام، پہاڑی سرزمین ہے تے سخت مزاج لوگ ہوندن، مزاج تے نرم ہوندن لیکن برداشت زیادہ ہوندی ہے۔ سئیں توجہ کرنی ہے۔ ہک دوہڑا خوشاب دے حوالے نال ایویں بے ساختہ میرے ذہن وچ آیا ہے، ایہہ منظر ویکھ کے، ایہہ خوبصورت پروگرام ویکھ کے، کہ کوئی شک نہیں، رب دی دھرتی تے مثل سیماب خوشاب ہے۔ ایمانداری نال، شاعر کسے دا بدھا ہویا نہیں ہوندا، اللہ جاندا ریکارڈنگ ہوندی پئی ہے۔ ہتھ بنھ کے بسم اللہ۔ سائیں کوئی شک نہیں، رب دی دھرتی تے مثل سیماب خوشاب اے، جیہدی چمک دی تارے ریس کرن، او در نایاب خوشاب اے۔ کیوں جو جاگیر عظیم لکھاریاں دی، بھائی جان جیہڑے تاریخ نال وابستہ ہو، توجہ کریا ہے۔ بسم اللہ۔ جاگیر عظیم لکھاریاں دی، ہک واری مڑ آہدا پیاں، جاگیر عظیم لکھاریاں دی، قابل آداب، بسم اللہ حضور، بسم اللہ، بہت شکریہ قبلہ، قابل آداب خوشاب اے۔ اوئے ہر شہر پنجاب دا سوہنا اے، پر میرا یار خوشاب خوشاب اے۔ خوشاب آلیو، اگر گل دی سمجھ آئی، ہک دفعہ تمام پنڈال زوردار تاڑی۔ سلامت رکھے۔ زندہ باد۔ بہت مہربانی۔ بسم اللہ جی۔ جی۔ ملک محمود بجرال صاحب، حوصلہ افزائی دے شکریہ جی۔ مہربانی ملک زاہد فاروق اچھالا جی، بسم اللہ۔ شکریہ جی۔ دوبارہ سناون دی آسنگ نہ آہی، میں دو دوہڑے ہور اسے تھکے ہوئے گلے نال سنا لیاں، لیکن ویر حکم کیتا ہے، بھائی انصر سنجرا صاحب، خصوصی حکم کہ اے واللہ با خدا جے میں کاغذ تے کوئی نہیں چاڑھیا، اس واسطے اگر تھوڑا جیہا اگاں پچھاں ہو جاوے تے معذرت کہ انجے آ سٹیج دے سجے پاسے کھلو کے میری وادی تے نظر پئی ہے، مطلب او منظر ویکھیا تے میرے ذہن وچ گل آئی ہے کہ کوئی شک نہیں، رب دی دھرتی تے مثل سیماب خوشاب ہے۔ ہاں، ہاں، ہاں۔ بکھی والا بیٹھا ہویا، بسم اللہ۔ بھائی رستم، کوئی شک نہیں، رب دی دھرتی تے مثل سیماب خوشاب ہے، مثل سیماب خوشاب ہے، جیہدی چمک دی تارے ریس کرن، او در نایاب خوشاب ہے۔ ہاں، ہاں، ہاں۔ تے جاگیر، بسم اللہ جی۔ ملک انصر سنجرا صاحب، بہت مہربانی، حوصلہ افزائی دے شکریہ۔ جی عزیز شہزاد صاحب، بہت شکریہ۔ سائیں جاگیر عظیم لکھاریاں دی، سائیں احمد ندیم قاسمی توں، بابا راہ سائیں، بابا راہ مہتاب، بابا راہ حبیب، وڈو مسکین، سائیں اختر خوشابی، ملک رفیق، آڈھا خان، سارے وچے پنجابی اردو والے، سائیں توجہ کرنی ہے کہ جاگیر عظیم لکھاریاں دی، قابل آداب خوشاب اے، ہر شہر پنجاب دا سوہنا ہوسی، پر یار خوشاب خوشاب۔ خوشاب اے۔ ملک عزیز بجرال، بہت مہربانی جی، زندہ باد۔ بہت مہربانی۔ سائیں مکیندا پیاں حاضری۔ ہک دوہڑا ہور جی۔ توجہ سوہنا میرا جایا صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ رات ہو گئی ہے کافی، تے بھائی ضیغم عباس حاضری لواونی ہے تے مہر ہوراں وی حاضری لواونی ہے۔ خاموشی نال بھائی دوہڑے تے توجہ۔ پھلاں والا حسینا، توں بہہ تے میں وہناں۔ سائل آہدا ہوندا ہئی، اللہ اوہنوں غریق رحمت کرے۔ واہ حسینا واہ۔ حسین بھرا واسطے یار اک واری تاڑیاں مریا اے۔ ساڈا مشاعریاں دا پرانا جوٹی تے پرانا بھرا۔ جی سائیں، توجہ دوہڑے تے کرنی اے کہ بیلی دیندن۔ آئے اج کل نویاں جیہڑے ساڈی لوی لاڈ ہے، ینگ بلڈ، اوہنوں بڑا شوق ہوندا ہے دوستیاں بناون دا۔ لیکن اک میرٹ ہونا چاہیدا ہے، اک پرکھ ہونی چاہیدی ہے۔ وقت او نہیں رہیا۔ مینوں اک دوہڑا وچوں بھائی انصر سنجرا صاحب یاد آ گیا ہے کہ کوئی کہیں دا کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن بندے رعیت دے آ کے لالچ وچ، منصف سردار مرا دیندن۔ تے اس دور اچ، اس دور اچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اوہنوں اپنے یار مرا دیندن۔ مرا دیندن۔ کیا بات ہے، زندہ باد۔ بسم اللہ کراں جی، بہت واہ جی واہ۔ بہت شکریہ جی۔ اسی حوالے نال اک دوہڑا ہور، اپنی زندگی دا تجربہ تے مت اس پیغام پہنچاونا چاہیدا ینگ بلڈ واسطے۔ زندگی دا لٹیا ہویا، بھائی رستم جایا، زندگی دا لٹیا ہویا، سجناں دا ستایا ہویا۔ بھائی سکندر سکھیانہ صاحب، مہر اقبال، کسے تے وس نہیں سو چلیا، اپنے دل دی منت کر کے پیا آہدا ہے بھئی دلا، او دلا کجھ نہیں ہوں لبھت بھی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ جی بسم اللہ۔ واہ واہ۔ بہت شکریہ چھوٹا عزیز، بہت مہربانی۔ دلا کجھ نہیں ہوں لبھت بھی لپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اج دور ای وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ تے تیرا سنگت اچ عاقب کی کجھ کھڑیا اے، ہن گین شمار دی بس کر۔ او بندے بانہہ تے سائیں کے سر کپ لیندن، انھے واہ اعتبار دی بس کر۔ بس کر۔ واہ واہ، واہ واہ۔ بہت مہربانی۔ تے سائیں ہک دوہڑا، بسم اللہ حضور، بہت شکریہ۔ ملک رؤف صاحب آف کھوڑا، بہت مہربانی، حوصلہ افزائی تے شکریہ۔ سلامت رہو جی۔ کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ بھائی امیر سلطان، بھائی رحمت اللہ مسافر صاحب، بیلی دیندن، بیلی کی ہوندن؟ بیلی دیندن آسرے بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے۔ وٹھ گھتنا ایہو جہے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ تے سد کدی نہیں ماریا ٹردیاں نوں۔ زندگی دا اک اصول ہے، خوشاب آلیاؤ، وادی آلیاؤ، زندگی دا اک اصول ہے، سد کدی نہیں ماریا بابا جی، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں۔ جداں وقت ازمائش دا آوے، او جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا ہے، جاوے۔ جاوے۔ زندہ باد، کیا بات ہے۔ ملک توصیف کھبیکی، بہت مہربانی۔ بہت شکریہ جی ملک توصیف صاحب، جناب امیر سلطان صاحب، بہت شکریہ۔ جی مہربانی ملک اویس بھوڑ صاحب، حوصلہ افزائی تے شکریہ۔ محمود تمبا صاحب، 95 گروپ جوہر آباد، بہت مہربانی۔ جی دوہڑا سپیشل حکم، 95 گروپ آف جوہر آباد، 95 گروپ آلیاں دی نذر کہ بیلی دیندن آسرا بیلیاں نوں، جداں عاقب سیت ڈلاوے، وٹھ گھتنا ایہو جہے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ واہ واہ۔ تے سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، جداں وقت ازمائش دا آوے، جیہڑا نال کھلووے، بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا ہے، جا جاوے۔ واہ واہ، واہ واہ، بہت اچھے، کیا بات ہے۔ تے جایا صاحب، جیہڑا چھوڑ کے وگ جاوے نا، اوہنوں پچھے انج وی آکھ چھڑیندا ہے کہ میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا ہے۔ دوہرے واہ کے حال بے وسیاں دے، اتوں غربت پھیر کرا چھڈیا ہے۔ متاں پاک انا مجروح ہووے، دے سک نوں صبر دا پھا چھڈیا ہے۔ اوئے اوہنوں قاصد ونج کے دس چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ لاہ چھڈیا ہے۔ زندہ باد، کیا بات ہے۔ سائیں مکیندا پیاں جناب، چس آ گئی ہے تہاڈے سنن دی، جے چسکے پائی گیا، اتنا سنا نہ ہو سکدا۔ مکیندا پیاں اپنی حاضری۔ ہک دور ہائی، اسی وی خاص ہاسے۔ ہاں، توجہ کرو بھائی، توجہ کرو۔ ملک توصیف اعوان آف کھبیکی، بہت مہربانی۔ میں اس توں بعد پڑھ دینا جی، ضرور جناب پڑھ دینا۔ میں اس پاسے جاؤں نا، اے وڈے بھرا بیٹھے آن تے میں جھاکا کیتی کھلا میں تاں پتہ نہیں ہک عمر ہوندی آئی جی جدوں ایہو جہے شعر لکھیندے آن، لیکن چلو بھرا دا حکم ہے تے استاداں دے بیٹھے آئیے کیویں محسوس ہوندا ہے۔ مہر الطاف بھروانہ صاحب ایسا شاعر ہے جیہدے مصرعے بندے ستھاں چ بہہ کے نا مثالاں دیندے نے کہ یار جیہڑا بنیندے نے۔ تے او ایہو جہا شاعر بیٹھا ہووے تے مڑ بندہ ایہو جہا، چلو بہرحال نکے ویر دا حکم ہے تے اے میرے بھراواں دا حکم دی تعمیل ہو جاسی۔ دوہڑا سنیندا پیاں بھائی جان کہ ہک دور ہائی، اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی وت چھوڑ گئیں۔ جایا توجہ۔ بسم اللہ۔ جی سدا آباد۔ ہاں، ہاں، ہاں۔ بسم اللہ جی۔ ہک دور آہی، اسی وی خاص ہاسے۔ ہاں، ہاں۔ سانوں عام کیتوئی وت چھوڑ گیوں۔ ساڈے مل دی کہیں نوں بھل کائی ناہی، بے دام کیتوئی وت چھوڑ گیوں۔ واہ، واہ۔ تے اساں عاقب پتھر مزاجاں نوں، بھائی طلال ڈار، اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی، پہلے رام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ دینی ساز بنا کے بے دردا بدنام کیتوئی وت مڑ چھوڑ گیوں۔ زندہ باد، کیا بات ہے، بہت اچھے۔ واہ واہ، واہ واہ۔ تے کوئی دور آہی، پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جھٹاوے۔ جی بسم اللہ، اسے پاسے آمدا پیاں جی، ایہہ ضروری آہی۔ بسم اللہ۔ اس پاسے آون واسطے سائیں، کوئی دور آہی، پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جھٹاوے۔ میرے سر تے جدن جھٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ ہاں، ہاں۔ تے میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا، اللہ وت او دور وکھاوے۔ جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ نہ جاوے۔ زندہ باد۔ چلو جی۔ واہ واہ۔ حکم پورا ہو گیا۔ بہت اچھے۔ بسم اللہ حضور۔ ملک اظہر صاحب، بہت مہربانی۔ بہت شکریہ۔ جی، مہربانی ملک اظہر فاروق۔ بھائی محمود، بہت شکریہ، ویلکم۔ بسم اللہ جی، بہت مہربانی۔ سائیں، ہن نکے بھرا دی فرمائش آ، میرے وڈے بھرا تے استاد ہوری جٹ اکھیں نوٹ لئیسن۔ کھبیکی والے توجہ کریں بھائی۔ بھرا نکے دی فرمائش ہے کہ تینوں نا کسے دے رج کے، ہاں، ہاں، ہاں۔ ائیں رج کے ویکھنا ہا، جے جھال جھلیندی دل توں۔ ہاں، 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 واہ، واہ۔ ایہہ تاں ڈھیر نا دل آہی میرے خیال ہے۔ بسم اللہ جی، سدا سلامت رہو۔ تینوں نا، دل میں رہتے ہو پتھر کی ہو مورت جیسے، آ تجھے شعر سناؤں تیری صورت جیسے۔ سائیں، تینوں کسے دے رج کے، رج کے ویکھنا ہا، جے جھال جھلیندی دل توں۔ او انہاں بجلیاں کھیون دا ول سکھیا اے تیری پلکاں دی جھل مل توں۔ تے پہلے دل وکیا تے مڑ زندگی وک گئی۔ پہلے دل وکیا، مڑ زندگی وک گئی، توں بشر دی مٹھڑی کھل توں۔ او کئی عاقب روز ڈنگیندے ہوسن نا تیرے تلویں ہوٹھ تے تل توں۔ تل توں۔ تے حتمی طور تے آخری دوہڑا، میں بہوں ٹائم لے گیا، واللہ با خدا مینوں احساس ہے۔ آخری دوہڑا حتمی طور تے اسی حوالے نال، چونکہ توصیف جمال ال میرے نکے بھرا تار چھیڑن، تے توصیف جمال دے حوالے نال ہی ہک شعر کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی۔ چس آ گئی۔ واہ واہ، واہ واہ۔ کسے کسے نوں آکھیا نا، ہتھ نوں ہتھ ٹچ ہووے تاں پیار گھٹ جاندا ہے۔ او آہدا جنہاں دا گھٹ جاندا ہے، انہاں دا عقیدہ ٹھیک نہیں ہوندا۔ جنہاں دا ایمان پکا ہوندا ہے نا، او مرشد ہی نپن تاں ہتھ اچ ہتھ پیندن۔ توجہ کرنی ہے کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ او کڑی پتل دی ودھ گئی ہے سونے توں، تیرے نال جو مس ہو گئی ہے۔ تے اسی عاقب حسن شناس ہاسے۔ ہاں۔ بہت شکریہ قبلہ۔ اسی عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی ہے۔ او سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ بہت مہربانی ملک اویس بھوٹ صاحب، حوصلہ افزائی دی شکریہ۔ جی، معرکہ گر جاگ۔